صحابہ نے اللہ رسول مستری تے مسترا کی ہوں؟ فرمایا انہیں دنیا کو خلاصی پائی ہے یا دنیا والیاں نے دے کو خلاصی پائی؟ بعض جنازے اٹھتے نے، جنازہ پڑھن والے جڑے نے اس جنازے دی وجہ تو بخشے جاندے نے۔ امام احمد ابن حنبل دا جنازہ اٹھیا ہے رحمت اللہ علیہ، 20 لاکھ بندے نے شرکت کی تھی، 25 تو 30,000 یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے جنازہ دیکھ کے۔ تے جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے، الوداع چ حافظ ابن کثیر لکھتے نے آواز آئی اینو تے معاف کر چھڑیا، جنہ دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑیا۔ ایسے لوگ بھی ہوندے نے، کئی جنازہ پڑھن والے دی وجہ تو میت بخشی جاندی۔ اس واسطے نبی پاک نے فرمایا نا جڑا مر جائے او دے واسطے کثرت نہ دعا کرو، دل لگا کے دعا کرو، اتھا گہرائیاں نہ دعاواں کرو۔ ہن علم ساڈے موجودہ معاشرے دا یہ بھی ایک کلمی ہے یہ کہ 90% لوکاں نوں جنازے دیاں دعاواں نہیں ہوندی، نہ اسی یاد کرن دی زحمت کرنے ہاں۔ جڑا دوسرے پاسے ساڈے بھائی نے ہوگی ادھر تے مولوی خیر سکنٹاں چ جنازہ پڑھاندے نے، منٹ والی بھی گل کو نہیں، وہ تے آندے نے بس ایویں اللہ اکبر اللہ اکبر۔ لیکن میں ایک گل عموماً کہنا ہونا، مرنا بھی اہل حدیث دا، جینا بھی اہل حدیث ہے۔ تے نبی علیہ السلام نے ایک صحابی دا جنازہ پڑھایا، انیاں دعاواں پڑھیاں، دوسرا صحابی آندا کاش دی جگہ تے میت میری ہوتی۔ اس واسطے اہل حدیث علماء جنازہ پڑھاندے نے وہ حق ادا کر چھڑدے نے۔ اللہ تعالیٰ سنو سارے انو خاتمہ بالخیر فرمائے، اچھی کہہ دو آمین۔ قرآن دی میں جس آیت مقدسہ نو پڑھے ہے، ہزاراں جنازے تیرے ہتھاں چو گزر چکے نے، ہزاراں نو اپنے ہتھاں نہ دفن کر چھڑے ہیں، کر چکے ہیں، تے ہزاراں بندے تو اپنی آنکھاں نہ مردے ویکھے نے، لیکن پھر بھی تینوں موت یاد نہیں۔ عجیب جیا سلسلہ ہے۔ آئیے قرآن دا فیصلہ سنیے، اللہ فرماتے ہیں وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ اے قرآن جے اللہ فرماندے نے کوئی فرد و بشر ایسا نہیں جنہیں ہمیشہ اس دنیا دے اندر رہنا ہے، بلکہ میں تے قرآن دا ایک اور مقام سنا دیواں۔ اللہ فرماندے نے قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَىٰ رَبِّكُمْ تُرْجَعُونَ۔ اللہ دے نے اسی ایک فرشتے دی ڈیوٹی مقرر کر دیتی ہے، او دا کام ہی جانا کڈنا ہے، اور او دا کام ہی کوئی نہیں۔ او آندا ہے ماواں دیاں گوداں چوں کھیڑ دے بچے لے جاندا ہے، او آندا ہے بیویاں کو خاوند کھو کے لے جاندا ہے، او آندا ہے بچیاں دے کولوں ماواں کھو کے لے جاندا ہے، او آندا ہے اللہ اللہ بڈھے ماپیاں کو جوان پتر کھو کے لے جاندا ہے۔ او دے دل دے اندر کوئی ترس نہیں، او کسے دیاں لوڑاں تے تھوڑا نہیں ویندا۔ اللہ اللہ او اے نہیں ویندا اس جماعت نو اجے شان لئی ظہیر دیاں بڑیاں ضرورتاں نے، او اے نہیں ویندا حبیب الرحمان یزدانی دیاں جماعت نو بڑیاں لوڑاں نے، او اے نہیں ویندا بادشاہاں دے چہریاں والا سید داؤد غزنوی رحمت اللہ علیہ دیاں بڑیاں لوڑاں نے، او اے نہیں ویندا مولا اسماعیل سلفی دیاں جماعت نو بڑیاں ضرورتاں نے، نانا او اے نہیں ویندا اس نکے نکے بچیاں نو باپ دیاں بڑیاں لوڑاں نے، او اے نہیں ویندا کہ انہاں بچیاں نو ماں کوئی نہیں لبنی، انہاں بچیاں نو ماں دیاں بڑیاں لوڑاں نے۔ او لوگو اے نہیں ویندا کہ بھیناں نو پراواں دیاں لوڑاں نے، او کسے دیاں لوڑاں تھوڑا نہیں ویندا۔ قرآن کہندا وما جعلنا
بشر من قبلکل خلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ اجے بھی نہیں سمجھے میں قرآن دا ایک اور مقام سنا دیواں کتے رہ نہ جایا جے۔ اللہ آوازاں دے دے کے اعلان پہ کر دینے۔ اللہ فرماتے نا انسان، فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے۔ فرمایا قل ان الموت تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ موت کو جنہ مرضی نسل ہے، جنہ مرضی پج لے، اپنا ملک چھڑ کے تجھے ملک سے چلا جا، اینما تکون یدرککم الموت فی بروج مشیدہ، شیشے تے محل بنا لے، او دے وچ جا کے بہ جا، تینوں موت نے پھر بھی شکنجا پا لینا ہے۔ اپنا ملک چھڑ کے تجھے ملک چلا جا، پھر بھی تینوں موت نے پا لینا ہے۔ جتھے بھی جائیں گا موت تینوں مل کے رہے گی، موت نہ تیری ملاقات ہو کے رہے گی۔ اللہ اکبر کبیرہ۔ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ فرماتے ہیں اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اونچی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم، اے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تھوں جانا، کر کچھ قبر قیامت لئی جتھے نت ٹکانا۔ قرآن جے قرآن پارا 27واں نکل آیا تے اللہ سورت واقع ہے۔ اللہ تیری میری موت دا نقشہ پہ کھچ دینے۔ اللہ فرماندے نے فَلَوْلَا اِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ فَلَوْلَا إِن كُنتُمْ غَيْرَ مَدِينِينَ تَرْجِعُونَهَا إِن كُنتُمْ صَادِقِينَ۔ حلق سے جان پہنچ گئی ہے، ایتھے سارے کول ہی بیٹھے نے، ادھر بیوی کھلوتی ہے، ادھر بڈھا باپ کھلوتا ہے، سرانے وال ماں کھلوتی ہے، ایک پاسے بیٹیاں تے بیٹھے کھڑے نے، تے قرآن کہندا سارے ہی ویندے نے پے، کسے دی جرت نہیں ہے نو کوئی موت دے شکنجے کولوں آزاد ہی کروا لوے۔ باپ آندا او پترا واریاں تے میریاں سن تے لے تو چلے ہیں، جانا تے میں سی۔ آواز آؤندی ہے بابا کون ہے جیڑا کسے دیاں واریاں دیندا ہے؟
इत्थे मेरा निजाम है, बुढ़े प्योवां नूं जवान पुत्रां दियां मैयतां चुकणियां ही पै जांदियां। मां दी वे पुत्रा तेरे पिशाब ते पखाने दियां बदबूआं अजे मेरे नाक ना चो नहीं गईयां ते मैनू गमियां दे के पहले ही टुर चलिया है। खुदा दी कसम जवान पुत्र टुर जान ते मापे गलियां दे कख बन जांदे ने। जेड़ी पिछले उमरी पिछली बुढ़ापे दी जेड़ी सट है औलाद जवानी च छड़ के टुर जाए ते मापे जेड़े ने ओ लोग ओ गलियां दे कख बन जांदे ने। उन्हां नूं नहीं ते मेरी जमात दे बहुत बड़े खतीब मौलाना हनीफ रब्बानी नू पुछ लो जिदा जवान बेटा है ते शादी सी चंद दिनों तो बाद ते अपने शादी दे काट देन वास्ते आ रहा लाहौर दे अंदर। और जेड़ा समान ओ दे वलीमे ते पकना सी ओ दी फौतगी दे पक्या। मेरे भाई अल्लाह का निजाम है, कोई इनू बदल नहीं सकता। कोई दुआवां कम नहीं आउंदियां, कोई टीके कम नहीं आउंदे। इत्थे डॉक्टरां दियां दुआइयां बेअसर हो जांदियां ने, हकीमां दियां पुड़ियां बेअसर हो जांदियां ने। अल्लाह अल्लाह कोई कराबत कम नहीं आउंदी। बीवी आंदी है वे जान वाले आ ये बच्चे अबू किनू कहणगे, वे जान वाले आ ये बच्चे अपनिया फरमैशा किदे ना करनगे। भैनां रो रही ने वीरा साडे सिरां ते प्यार कौन देगा। वेख लै बाप जांदा ते औलाद रोंदी है, मां टुर जांदी है ते बच्चे फिर भी आंदे ने पूरी जिंदगी सानू मां नहीं लभदी, बाप टुर जाए ते बाप नहीं लभदा। इन्हां रिश्तियां दी कदर करया कर। अल्लाह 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 आ ना जरा गौर कर। कुरान कहंदा असी जान कढ लई है, सारे ही कोल ने। अल्लाहु अकबर कबीरा। थी मां प्यारी ते बाप प्यारा, ओए रो रो नीर बहावे। आखन बोल बचा एक वारी, अज बोलन तेरा पावे। हुण क्यों कर बोले जिंद नुमानी, जद सदा आया इलाही। ओए मार मरोड़ के बन ले चले ये रब दे सखत सिपाही। दुनिया दे सिपाही थोड़े नहीं जिन्होंने 4 पैसे दे के हथ कड़ियां छुड़ा लवेगा। ये रब दे सिपाही ने, इन्हों रिश्वत की लोड़ ही नहीं, इन्हों दे दिल च नरमी है ही नहीं। अल्लाह मैं तेरे कुरान तो लख वार कुर्बान जावा। अल्लाह फरमाते ने असी जान कढ लई है, सारियां च बैठे हाँ। कुरान आंदा तरजे ऊना इन कुल तुम स्वादिकीन। कहना डॉक्टर हकीमां नूं लिया। जिन्हें दुनिया के पीर नहीं बुजुर्ग ने जेड़े आंदे ने असीं करनी वाले हाँ। कोई आंदा मैं मुश्किल कुशा ते हाजत रवावां, मैं जिवें चाहां उवें हो जांदा। सारे बाबे इकट्ठे कर ले ते दुनिया के सारे डॉक्टर ते हकीम इकट्ठे कर ले। अल्लाह ने मैं जान कढ लई आ, इन्हां नूं कह वापस ही लुटा दे। क्या इन्हां नूं जिन्ना बाबियां दे मगर लगे हो इन्हां नूं कहो ना जान कड्डी रब ने वापस तुसीं पा दिओ। अल्लाह अल्लाह और वापस भी पा सकता है ते रब भी पा सकता है। हजरत उज़ैर नूं 100 साल तक मौत की अगोच रखिया कि नहीं, ते रब ने दोबारा जिंदा किया कि नहीं? वो बोलो तो सही। अल्लाह फरमाया उज़ैर अपनी रोटी भी वेख लै, जे ताज़ा ही है मैं तो ठंडी भी नहीं होने दी। ते जदों नबी इब्राहिम ने कहा सी वाइज़ काला इब्राहिम रब्बे अरिनी कैफ़ तुह्यिल मौत, अल्लाह मुर्दियां नूं जिंदा किवें करना है? काला अवलम तुमिन, तू ईमान नहीं लिया? अल्लाह ईमान ते है, जरा अखा ना मैं मुशादा भी करना चाहना ना।
میں قوم دے سامنے واز کرنا ہے، میرا یقین تے بالکل ہے کہ مردیاں نو زندہ تو کرنا ہے۔ فرمایا 4 پرندے للو، کبوتر للو، مرغا بھی للو، بٹیر للو یا کوا للو یا اور کوئی جانور ہے، اے لے کے انہاں دا قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے تے انہاں دیاں گردناں اپنے ہتھاں جے پھڑ لے، ثم یاتینک سعیا، اے تیرے کول ثم ادعوہن، انہاں نو آواز دیں، جڑا قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھے آئی، اے اتھوں اڑدے ہوئے آن گے، آن کے اپنیاں گردناں نہ فٹ ہو جان گے۔ فعلم جان لیں ان اللہ عزیز حکیم۔ ایویں نہیں آدھی حدیث گلی گلی نگر نگر کہندا ہے، موت و حیات دا مالک کون ہے؟ جنہاں نو تو پوجنا ہے انہاں نو تے پتہ ہی کوئی نہیں اسی مر گئے ہاں تے اٹھنا کدوں ہے، اور جنہاں دی پوجا تو کرنا ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام سن لو تے رہنا جایا جے، پارا 29واں نکل آیا ہے۔ اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاک، وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقُ وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ۔ اے قرآن جے اللہ اندر جے تو ایتھے حلق سے جان پہنچ دیئے تے اندھا اوتھو نا وکیلا من راک، راک رکیے وچوئے، یار ایتھو دم کرنا لائی بلاؤ، آن کے دم کر دے ساڑھے باپ دی ساڑھے ویر دی موت دے کولوں چھٹکارا ہو جائے۔ ہون دم کرن والے آندے دم بھی اثر نہیں جے کر دے۔ قرآن کہندہ پیا والتفت وظن انہ الفراق والتفت الساق بالساق۔ ہون جنہ واضح سارا کوئی کٹھا کردہ رہے نا، آندھے ذرا لتاں پھڑ کے سدیاں کرو، پیر پھڑ کے رکھو، لتاں ہلاندہ ہے، یہ پھڑ کے تینوں مروان ڈے نے اینی وفائی پھاڑ کے مروان دینے پہ لتاں سدیاں کر دے ہو تے جدوں ایتھے الگ سے جان پہنچ پتہ ہی ان کی اندر فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی تے نہ میں صدقہ ہی کیتا ہے، نہ میں نماز پڑھی نہ میں مال اللہ دے راج خرچ کیتا ہے۔ ہون کہتا ہے کہ ہون ہی نے نماز پڑھوان دا ٹائم ہی کو نہیں مولوی صاحب، تے جدوں فرشتے نے ایتھے انگوٹھا رکھنے نا ادو تو کہنے نماز نہیں پڑھی، تے رب نے 4 لعنتاں بے نماز سے پائیاں نے، اولا لک فاولا ثم اولا لک فاولا، اوے تیرتے لعنت ہوئے پھر تیرتے لعنت ہوئے بے نمازا، یہ بے نماز دنیا تو مرد ہے، اللہ یہ دیتے لعنتاں پاندے میں، نمازی دنیا تو جاندے ہے، آسمان تو رب رحمتاں برساندے ہیں۔ بے نمازو یاد رکھو اللہ دا عذاب بڑا سخت ہے۔ موت نام ہے کہندے میرا، یہ موت تعارف کرا رہی ہے، موت نام ہے کہندے میرا، تے جس گھر قدم ٹکاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں، رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے، میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے، موسیٰ جے پیغمبر میں تھوں ایک پل مولت نہ پائی، آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی، اللہ اللہ اے شطرنج حیاتی والی تے لگ دیئے بہت پیاری،
اوے کھیڈ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری گل سن لو لاہوریو دور گیا تے وچھڑ گیا دی تانگ نہیں دلاں تو جاندی ہتھی جنانو دفن کر لئیے تے مکیے آس دلاں دی جان والے نہیں ہوں دے جیڑے ٹر گئے نے انہاں ساڈے کول نہیں ہونا اسا ہی انہاں کو جانا ہے اللہ اللہ قرآن میں تیری عظمت تو لکھ بار قربان جاواں قرآن جے آئے فرشتے روح قبض کرنے واسطے قرآن کی اندر وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ وَالْمَلَائِكَةُ بَاسِطُو أَيْدِيهِمْ أَخْرِجُوا أَنفُسَكُمْ الْيَوْمَ تُجْزَوْنَ عَذَابَ الْهُونِ بِمَا كُنْتُمْ تَقُولُونَ عَلَى اللَّهِ غَيْرَ الْحَقِّ وَكُنْتُمْ عَنْ آیاتِ ہی تستکبرون